آمین۔ اج میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھا لینے، اللہ میرے آقا کیوں پہ ہاتھ اٹھاندے نے؟ اے او ہاتھ اٹھے نے جڑے کدی ابو ہریرہ دی امی واسطے اٹھن تے اللہ کدی رد نہیں کردا۔ اے او ہاتھ نے جڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدے بھی اپنے رب اگے پھیلائے نے تے میرے آقا کدی رد نہیں کردا۔ اے او ہاتھ نے جڑے ہاتھ میرے آقا علیہ الصلوۃ والسلام راتاں نوں جاگ کے اپنی امت واسطے پھیلاندے ہوندے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیر مبارک سج جاندے نے، میرے آقا لمبے لمبے سجدے کر کے تے نوافل پڑھ کے اپنی امت واسطے ہاتھ چکدے ہوندے نے۔ اے اللہ اج میرے نبی نے ہاتھ کیوں چکے نے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی، اے میرے رب کریم، اے اگر اپنے دین دی سر بلندی چاہنا ہے، جے اگر چاہنا ہے کہ دین نو چار چان لگ جان، اگر چاہنا ہے کہ دین دی سر بلندی ہو جائے تے کافر جڑے طاقتاں ازما رہے نے انہاں دیاں طاقتاں کمزور ہو جان تے پھر اے میرے رب کریم اسلام نو یا عمر بن خطاب عطا کر دے یا پھر عمر بن ہشام عطا کر دے۔ میں صدقے جاواں حضرت عمر دی شان تو، میں صدقے جاواں حضرت عمر دے مقام و مرتبے تو۔ اللہ رب العزت نے حضرت عمر دے حق وچ دعا قبول فرما لئی، اللہ نے حضرت عمر نو اپنے دین دی سر بلندی واسطے قبول فرما لیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی دعا قبول ہوئی، اللہ نے حضرت عمر نو در مصطفیٰ تے بھیج دیتا، بڑے انوکھے انداز نال بھیجیا۔ حضرت عمر اوتھوں چلے نے، ہاتھ وچ تلوار پکڑ کے آئے نے۔ اللہ فرماتے نے عمر چکی دے ہاتھ وچ تلوار ہے پر تو جانا مصطفیٰ دیاں قدماں وچ، میرا آقا تیرے سینے تے تیرے دل تے لا الہ دی تلوار چلا چھڈے گا۔